آدھا ولی بھی مختار کل ہے، پیر بھی مشکل کشا ہے، نبی بھی مشکل کشا، پیغمبر بھی مشکل کشا، تے حاجت روا ہے، علی بھی مشکل کشا ہے، فلانا داتا بھی مشکل کشا ہے، فلانا حضرت بھی مشکل کشا ہے۔ انہاں دے مشکل کشا اتنی بنائے ہوئے، اتنی سرکاراں بنی ہوئی ہیں، فلانا داتا ہے، اے فلانا جناب کتیاں والی سرکار، فلانی کاواں والی سرکار، اے فلانی چھتراں والی سرکار، کوئی ہے توجہ؟ چھتراں والی سرکار پیر ہے ہوئی مرید آمدن اپنی ضرورتاں گھن کے اس کھلا کو چاہتا ہوا ہے، اس سر تے ہی کھلا پھریندا ہے، منہ چہرے تے بھی وہ کھلا تے لتر پھریندا ہے۔ جنہاں ویکھیا اسی او تے چلو گواہی دیو، انہیں ہے کہ کوئی او منہ تے بھی کھلا چھتر پھریندا ہے۔ اصل گل ہی ہے نا، چونکہ سمجھدا نہیں مشرک، کوئی ایسا بدبخت بے غیرت اس کے اندر، کوئی غیرت حیا کوئی نہیں مشرک دے اندر، وہ جڑا اس خالق کے حقیقی دے دربار تو مایوس تے بدزن ہو کے مخلوق تے اتے امیداں لیسی تو انہیں چھترے دے ڈادا عزت دے ڈادا کوئی عزت تے دروازے کھل دن تک اتھو بول شاباش جے خالص اس تے اگے جھک سے تے اس دی پکار کرے سے تا عزت ہی عزت ملنی ہے، جو دے دربار تو مایوس تے بدزن ہو کے مخلوق تے امیداں لے سے وقت انہیں ذلیل ہوندہ رہا سے۔ اے چہرہ تیرا سب تو مقدس چہرہ ہے، سب تو وڈی عزت اللہ ہے تا بندے دا چہرہ ہے۔ اللہ فرماندن تیرے چہرے دی تا اتنی عزت بنائی ہے، تیرے چہرے دے اندر تا اتنی مقام تے رتبہ میں اللہ نے رکھی ہے کہ اے چہرہ تیرا اگر جھکے تا صرف میرے اگے جھکے۔ توجہ ہے تو دی گلہ تو انہوں سخت معلوم ہو سن، لیکن یہ حقیقت تے مبنی گل ہے۔ صحابہ کرام نے اللہ دے رسول پاک نو آکھیا یا رسول اللہ اساں دوے ملکاں دے اندر ویندے آئے، تجارت دے سلسلے دے اندر تے دے دے آئیں لوگاں دے بادشاہ تے آقا تے جڑے ہیں انہاں دے سردار قوم آندی ہے تے انہاں دے اگے آ کے جھک دن، ایڈی انہاں دی تعظیم کر دن، اتنا عزت تے احترام کر دن، تے لہذا سادہ خیال اے ہے کہ اس کائنات دے اندر سب تو وڈی تعظیم اللہ نے اپنی ذات تو بعد اگر رکھی ہے تو تواڈی رکھی، تواڈا ایمان اس گل تے ہے کہ کوئی نہیں، تے لہذا سادہ بھی یہ خیال ہے جو اساں تواڈی تعظیم کروں۔ اللہ دے پیغمبر نے کیا فرمایا؟ نا عزت تے تعظیم اپنی جگہ دے اتے، مگر اے سجدہ جیڑا ہے اے کس طرح کے اے جھکنا اے کس طرح کے صرف اور صرف کلے اللہ دا حق ہے۔ اس چہرے تے پیشانی تے چہرے دے تقدس نو اللہ نے اتنی با کمال تے با عزت بنا کے رکھی ہے کہ اس چہرے نو تا محمد الرسول اللہ دے اگوں بھی جھکاون دی اجازت کوئی نہیں۔ چہ جائے کہ تیرے چہرے دے اتے وہ نام مرادہ کوئی پیر اپنا لتر تے بولا چاہ کے تیرے منہ دے اتے پھیرے تے دعا کہ میری قسمت دے دروازے کھل دے پائیں، تیری قسمت دے دروازے کھل دے نہیں پائے بلکہ تیری قسمت تے تیرے ایمان دے اتے تالے لگ دے پائیں۔ قرآن والے پاسے آؤ، بندہ حیران تھیندا ہے جڑے ویلے عجیب و غریب قسم دے شرک دیاں گندگیاں ویدا ہے کہ اساں کیہو جے ملک دے اندر راندے پیا کہ انسانیت کتنا گر گئی کوئی پتہ نہیں، ننگ دھڑنگ بالکل ننگا بدن وہ بیٹھے یہ دے کے ڈھٹے پہ دسو بھلا اجا اس نال وڈا شرک اور بے غیرتی کوئی ہور ہوندی؟ پیر بیٹھن عورتاں خواتین اے دلہ بے غیرت، کوئی کھاواں دے تے کوئی بھائی ہے تے کوئی باپ ہے بے حیا زمانے دا، یہ انہوں نے گھن کے آندا ہے، اے آپ باہر بیٹھا ہے، باہر لوس لوس بیٹھا کرے دا ہے تے او کمرے حجرے دے اندر پیر تے او اے دی بیوی اندر ہے، وہ یہ حساب کر رہی ہے۔ دسو بھلا ہوں